عید آندی پئی ہے، رمضان دا مہینہ چلدا پیا ہے، صلہ رحمی دا پیغام دیو۔ کئی بندے ایڈے سخت ہو جاندے نے، تقریراں بھی سن دے نے، جمعہ بھی سن دے نے، اللہ دے نبی دیاں حدیثاں بھی سن دے نے، پر کہندے نے جی دل بڑا سخت ہے، میرا دل نہیں کردا، میں کیویں بلاواں، ہے تے میرا ویر ہے پر انہیں مینوں گالاں کڈیاں، ہے میرا ویر ہے انہیں میرا گریبان پکڑیا، یار منیا تیرا گریبان پکڑیا پر ہے تے تیرا ویر ہے، منیا تینوں گالاں کڈیاں پر ہے تے تیرا ویر ہے، رشتہ داریاں ٹوٹتے نہیں گئیاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واتقوا اللہ الذی تساءلون به والارحام ان اللہ کان علیکم رقیبا۔ اللہ کلا جہان دا مالک ہے، تیوں دے حکم دی سب تعمیل کر دے، اون دے اگے عرض ہے دن راتی سب حاکم محکوم وکیل کر دے، تے جندی چاہوے او عرض منظور کر لے، تے جندی چاہے او رد اپیل کر دے، ان دے سامنے کوئی نہیں بول سکدا، جو چاہے او رب جلیل کر لے۔ مختصر حمد و صلاۃ تو بعد عزیز بھائیو، اللہ تعالیٰ دا نہایت ہی شکر ہے کہ جندی توفیق خاص نال اسیں اللہ دے گھر اندر جمع ہاں۔ میں دعا کرنا اللہ تواڈے تمام ویراں دا ایک ایک منٹ دا بیٹھنا قبول فرمائے، اچھی آکھو آمین۔ افطاری سارے کیتی نا ماشاءاللہ، تو پھر بولو بھی تھوڑے تھوڑے، اچھی آکھو آمین۔ اور میں دعا کرنا اللہ جننے تسی بیٹھے ہو تواڈیاں پریشانیاں دکھ مصیبتاں اللہ دور فرمائے، اللہ اس مسجد نو قیامت تک آباد فرمائے۔ اور میرے بڑے ہی پیارے بھائی اتھو دے امام بھی خطیب بھی بڑی محبت کرنے والے کار ابراہیم صاحب، اللہ پاک انہاں نو صحت والی زندگی دے، اور دیگر اتھو دا نظام سنبھالن والے انتظامیہ جتنے بھی احباب، بھائی یاسین صاحب، برکت اللہ صاحب، جتنے بھی، اللہ تمام نو صحت والی زندگی دے۔ تے میں دعا کرنا اللہ تانوں سارے نو مکہ مدینہ وکھائے، جنہیں جنہیں مکہ مدینہ ویکھنا ہاتھ کھڑا کرو، ماشاءاللہ اللہ تانوں مکہ مدینہ وکھائے۔ قرآن پاک دی جو آیت میں پڑھی ہے نا، آیت دا ایک ٹکڑا پڑھیا ہے، اس سورہ النساء دی پہلی آیت ہے۔ اللہ پاک نے اس آیت اندر کافی مسائل دا ذکر فرمایا، اور انہاں مسئلیاں دے وچوں ایک مسئلہ اللہ پاک نے اس آیت اندر خیر خائی دا اور صلہ رحمی دا بیان فرمایا۔ میں تھوڑا زیادہ وقت نہیں لینا، جنی دیر تسی بیٹھنا پوری توجہ نال بیٹھنا ہے، انشاءاللہ بالکل مختصر گفتگو ہے۔ صلہ رحمی دا مطلب ہے رشتے داریاں نو جوڑنا، جڑا تواڈے تو دور جائے ان دے قریب جانا، جڑا تواڈے نال ناراض ہوئے ان دے نال صلح کرنا، ان دا نام کی ہے؟ سارے بولو کی نام ہے؟ صلہ رحمی۔ یہ اتنا بڑا عمل ہے کہ سیدنا یوسف علیہ السلام نو جدو پراواں نے کنویں اندر پھینکیا نا،
اللہ پاک نے آپ کو شانہ دیتیاں تے ایک وقت آیا جناب یوسف تخت تے بیٹھے نے تے برادران یوسف سامنے کھڑے نے فرمایا مینوں تواڈے سارے ظلم یاد نے لیکن لا تسریب علیکم اليوم میں تانوں سارے اللہ واسطے معاف کر چھڑیا ہے۔ میرے محترم بھائیو ادھر بھرا نو معاف کر رہا ہے تے ساڈے معاشرے اندر بھرا نو قتل کر رہا ہے، ادھر بھرا نو معافی دے رہا ہے تے اسی عید والے دن بھی بھرا نو نہیں بنا دے۔ اللہ پاک سانو صلہ رحمی کرن دی توفیق دے۔ میں جدوں بھی نبی پاک دا نام لینا ہے تے کی کہنا ہے تسی درود پڑھو گے نا انشاءاللہ۔ جدوں میں قرآن پڑھا پھر کی کہنا ہے ایک وری گج کیا کو سبحان اللہ۔ اینج تہاڈی آواز آنی چاہیے پتہ لگے بھی کوئی سموسے کھا دے تسی ہیں ماشاءاللہ۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام آئی درود نو پیار نال محبت نال ذوق نال ساریاں پڑھنا مسجد گھوم جائے کیونکہ میرا ایمان کملی والدہ نا سن کے امتی انج کھل جاندہ ہے جویں گلاب دا پھول کھل جاندہ ہے۔ اللہ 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 نالے بیکھو جتھے اللہ پاک دا ذکر نال نبی پاک دا بھی ہونا چاہیے کہ نہیں، اللہ دے نبی دا ذکر بھی ہوئے آپا ساری کر لینے آئیں کماں اللہ اللہ میں نعتاں نبی دیاں پڑھ پڑھ سناواں میں سناواں تسی سنو گے انشاءاللہ۔ اللہ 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 میں نعتاں نبی دیاں پڑھ پڑھ سناواں میں نعتاں نبی دیاں پڑھ پڑھ سناواں تے پڑھدائی پڑھدا میں دنیا تو جاواں تے پڑھدائی پڑھدا میں دنیا تو جاواں۔ بڑا پیارا جملہ عقیدے دی گل آئیے ایڈا پیارا جملہ ہے جدوں میں اشارہ کراں تسی ساریاں جواب دینا اچھی بولنا سبحان اللہ اللہ اللہ۔ لوکی گلے وچ پٹے پا کے پھر دے اے لوکی گلے وچ پٹے پا کے پھر دے میں سنت دی مالا گلے وچ سجاواں میں سنت دی مالا گلے وچ سجاواں جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے فرمایا وَاتَّقُوا اللَّهَ الَّذِي ہون پوری توجہ نال ترجمہ سننا ہے فرمایا کائنات دے لوگو اللہ پاک دا ڈر پیدا کر لو اپنے دلان دے اندر۔ اگر کوئی جوان ہے وہ بھی اللہ پاک کو لو ڈر جائے، اگر کوئی بوڑھا ہے وہ بھی اللہ پاک کو لو ڈر جائے۔ وَاتَّقُوا اللَّهَ الَّذِي اللہ پاک کو لو ڈر جاؤ۔ اور جوانوں تسی بھی اللہ پاک کو لو ڈر جاؤ اور تو تسی بھی اللہ پاک کو لو ڈر جاؤ۔ کیڑی ذات فرمایا تساءلون بھی جن دے کو لو سوال کر دیو بیمار ہوں دیو تے شفا دا سوال اللہ کو لو کر دیو مقروض ہوں دیو تے کر دے تو دوری دا سوال اللہ کو لو کر دیو پریشان ہوں دیو امن دا سوال کندے کو لو کر دیو اللہ کو لو کرنے آؤ اوندے کو لو ڈر جاؤ جندے منگتے ہیں اسی سارے کندے منگتے ہیں ہاتھ چوکے دسو کندے منگتے ہیں
اللہ پاک دے اے اللہ دا کارے تے اسی سارے اللہ دے منگتے آؤ اللہ اللہ اے منگتے جو بھی منگ دینے اللہ ہی آپ دین دینے اے منگتے جو بھی منگ دینے اللہ ہی آپ دین دینے تمہیں اس کو منگیا کر دیوانے اے حقیں دینے اے منگتے جو بھی منگ دینے اللہ ہی آپ دین دینے جڑے لمحے اللہ دے ذکر تے اس دی یاد وچ گزرن جڑے لمحے اللہ دے ذکر تے اس دی یاد وچ گزرن دلانو چین دے دینے تے سینہ ٹھار دے دینے اے منگتے جو بھی منگ دینے اللہ ہی آپ دین دینے اللہ اللہ پہلا جملہ اللہ پاک کو ڈر جاؤ ان دوسرے جملے تے توجہ کرنا دراؤ فرمایا والارحام صلہ رحمی کریا کرو رشتہ داریاں توڑیا نہ کر رشتہ داریاں جوڑیا کر دو پرا لڑ پینا انہاں دے درمیان صلح کروایا کر دو بہنہ لڑ پینا انہاں دے درمیان صلح کروایا کر حضرات محترم جڑا لفظ والارحام ناؤ ایک قرآن پاک اندر تقریباً 7 مقامات آیا ہے اللہ دسنا چاہتے نے جی میں ہفتے دے دن بھی 7 بن دینے ایویں 7 دن صلہ رحمی کریا کر رشتہ داریاں توڑیا نہ کر اتنا بڑا عمل ہے میں قربان جاواں نبی پاک دے جدو پہلی وحی آئی نا اللہ دے نبی ڈر گئے نبی پاک پریشان ہو گئے جلدی نہ لائے نے فرمایا زمبلونی دسرونی میرے تے چادر پا دیو ماں خدیجہ نے چادر پائیے تے جدو نبی پاک نے آرام کیتا اللہ دے نبی دے کول ماں خدیجہ آئیاں اے میرے محبوب محمد صلی اللہ علیہ وسلم سارے درود پڑھنا ہے اے میری جان محمد صلی اللہ علیہ وسلم مینوں سوتے سینہ معاملہ کی بڑے ہیں اللہ دے پیغمبر نے سارا معاملہ پیشان والا بیان کیتا تے ماں خدیجہ نے اللہ دی قسم چوکیا کیا ہے فرمایا کلا واللہ لا یخزیک اللہ ابدا سونیا اللہ تنو کدی بھی ضائع نہیں کر سکدا خدیجہ تینوں کیویں پتہ اس گل دا فرمایا انک لتصل الرحیم وتحمل الکلا وتقسم المعدوم سونیا تسی صلہ رحمی کر دیو یتیم بچیاں دے سر تے ہاتھ رکھ دیو غریباں دا خیال کر دیو کہ میں تہاڈی بیوی اللہ دی قسم چک کے کہہ رہی ہاں جڑا بندہ صلہ رحمی کردا ہے اللہ کدی بھی اونوں ضائع نہیں کر سکدا جڑا بندہ رشتے داریاں جوڑ دے اللہ کدی بھی انہوں ضائع کردہ اللہ اکبر اللہ توجہ رکھنا دراؤ ایک دوسرا مقام اچھا میری سمجھ آ رہی تو ماشاءاللہ ایک دوسرا مقام سنیے اللہ دے قرآن دا فرمایا ان اللہ یامر بالعدل والاحسان فرمایا کائنات دے لوگوں اللہ پاک حکم دے دے پینے نمازاں پڑھنا ہی نا اللہ پاک دا حکم ہے زکات کرنا ہی نا اللہ پاک دا حکم ہے ایتھے بھی اللہ پاک حکم دے دے پینے فرمایا وَإِيتَاءِ ذِي الْقُرْبَى اپنے قریبی رشتہ داراں دا خیال کریا کر اپنیاں بہناں دا خیال کریا کر اپنے ویراں نال صلہ رحمی کریا کر حضرات محترم اے جڑا لفظ والارحام صلہ رحمی ہے نا اتنا بڑا عمل ہے اینوں کوئی معمولی نہ سمجھیا جے اللہ جاندا ہے بندے تے بندے رہ گئے اللہ پاک اس جانور نال بھی پیار کردے نے جڑا صلہ رحمی کردا ہے اے ویکھیا جے ذرا حضرت سلیمان پیغمبر دا لشکر آندا پیا ہے
بڑا لمبا چوڑا لشکر ہے، پرندے بھی نال درندے بھی نال، ایک کیڑی دی نظر پہ گئی، انہیں ویکھیا سلیمان پیغمبر دا لشکر آندا پیا ہے، جے میں اپنے کنبے تے قبیلے نو آگاہ نہ کیتا مد دتیاں جان گیاں وچاریاں اونچی جگہ تے چڑھ گئی، اوندا چڑھنا بھی رب نے قرآن بنایا، اوندا بولنا بھی رب نے قرآن بنایا، اے گل سنیا جدر آؤ اونچی جگہ تے چڑھ گئی تے کیاں دیئے فرمایا یا ایتھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا یشعرون۔ اونچی جگہ تے چڑھ گئی، انہیں آکھیا او ویکھو سلیمان پیغمبر دا لشکر آندا پیا ہے، اللہ آواز اتھی رہن دو جتے سی آواز کھولو، اللہ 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 میں قربان جاواں، او ویکھو سلیمان پیغمبر دا لشکر آندا پیا ہے، اللہ اکبر، اللہ اللہ پاک نو کیڑی دی صلہ رحمی اتنی پسند آئی، فرمایا تو اپنے کنبے تے قبیلے نال صلہ رحمی پہ کرنی ہے، اللہ پاک نے کیڑی دے نا دی صورت بنائی، بنا کے سونے تے نازل کی تھی، قیامت تک قرآن پڑھیا جائے گا، کیڑی دی صلہ رحمی دا ذکر ہوندا رہے گا۔ ہن میں تانوں پوچھنا وا میرے پیارے بھائیو، ایک کیڑی صلہ رحمی کر دیے اسی کیوں نہیں خیر خائی کر دے، اسی اپنے بھراواں نال صلہ رحمی نہیں کر دے۔ ایک دوسرا مقام اللہ دے قرآن دا فرمایا والذین یصلون ما امر اللہ بہ، فرمایا کائنات دے لوگو جڑا بندہ قطع رحمی کر دے صلہ رحمی توڑ دیندا ہے، اللہ اللہ فرمایا جڑا بندہ صلہ رحمی کر دے ان دے بارے اللہ پاک دا کی اعلان ہے، فرمایا اولئک لہم عقبی الدار، میں رب کہنا وا میں ان دا ٹھکانہ جنت وچ بنایا ہے۔ جنت لینی کہ کوئی نہ جنہیں جنہیں جنت لینی ہاتھ کھڑا کرو، ماشاءاللہ اللہ سانو جنت وچ بھی انج کٹھیاں کر دے، اللہ اللہ تے جنت کنج دیئے، اور جنت جندے وچ ہمیشہ جوانی، جندے وچ مچھلی دی پہلی مہمانی، جندے وچ سونے تے چاندی دے برتن، نصیباں والے سبحان اللہ برتن، اور جنت جندے وچ زمردی زمینہ، زمینہ تے بچھیاں سبد رنگ کلینا، کلینا تے ریشم دے تکیے لگے نے، بڑی عیش و عشرت دے دریا بخے نے، اندازہ نہ جنت کدی لا سکو گے، کیڑی کیڑی نعمت نو جھٹلا سکو گے۔ اللہ اللہ اللہ، ایک چوتھا مقام سنی اللہ دے قرآن دا، بلکہ میں توانوں اللہ دے نبی دی ایک حدیث سناواں، پوری توجہ نال حدیث سننی ہے، انج کہہ لو پوری تقریر دا خلاصہ اس حدیث اندر نبی پاک نے فرمایا جمعرات دی رات نو، یعنی ہے جی میں جمعرات دی رات سویرے جمعے اللہ پاک لوکاں دے آسمان وال اعمال اٹھا دے نے، نیکیاں کیتیاں نے آسمان وال اٹھا رہیاں نے، اللہ اللہ نمازاں پڑھیاں نے آسمان وال جا رہیاں نے، لیکن جڑا بندہ قطع رحمی کر دے صلہ رحمی نہیں کردا ایک دوسرے نو لڑا دیندا ہے، اللہ پاک ہوندا کوئی بھی عمل قبول نہیں کر دے۔ ویر جی گل سن لو ذرا، نمازاں پڑھ دیو جے صدقہ ویر تیرے تے ناراض ہے، اپنیاں نمازاں دی فکر کر لے، بابا جی تہجد پڑھ دیو جے سکیاں بیٹیاں تیرے تے ناراض نے، اپنیاں تہجداں دی فکر کر لو، ایک دوسرے نو معاف کرو، جویں عید آندی پئیے رمضان دا مہینہ چلدا پیا ہے، صلہ رحمی دا پیغام دیو۔ کئی بندے ایڈے سخت ہو جاندے نے، تقریراں بھی سن دے نے، جمعہ بھی سن دے نے، اللہ دے نبی دیاں حدیثاں بھی سن دے نے، پر کہندے نے جی دل بڑا سخت ہے، میرا دل نہیں کردا، میں کیویں بلاواں،
ہے تے میرا ویر پر انہیں مینوں گالاں کڈیاں ہے میرا ویر انہیں میرا گریبان پکڑیا یار منیا تیرا گریبان پکڑیا پر ہے تے تیرا ویر منیا تینوں گالاں کڈیاں پر ہے تے تیرا ویر رشتہ داریاں ٹوٹتے نہیں گئیاں تے جے تینوں یقین نہ آوے آ میں تینوں ایک ویر وکھاواں تے گل مکاواں اے بھی بڑا جناب ویر نے بڑا تنگ کیتا ویراں نے اس ویرہ نے بڑا ماریا ہے اس ویر دا نام کیے حضرت یوسف علیہ السلام پر آما نے ماریا کہ نہیں ماریا باپ دی گور چو کڈیا تمہیں اندر پھینکیا اللہ پاک نے تمہیں چو کڈیا مصر دی منڈی وچ لے کے آندا مصر دی منڈی چو کڈیا محلہ وچ لے کے آندا نبی تے ویسے سونا ایڈا سونا نبی سونا ہوندا نبی کانا ہوندا نبی کانا ہوندا سارے بولو نبی کانا ہوندا نبی سونا ہوندا ہے ایڈا سونا کر دی فریبتا ہو گئی او کیاں دیئے کہے زلیخا یوسف میاں آتے سانو پیار تو ہاڈا تے یوسف کہے زلیخا تائیں سانو پیار اللہ دا کہے زلیخا یوسف میاں تیرے دند چمبے دیاں کلیاں تے یوسف کہے ہزاراں کلیاں مٹی دے وچ رلیاں اللہ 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 پاک نے جیل چو کڈیا ہن ویکھیا جے کیڈی وڈی صلہ رحمی ہے اللہ پاک نے جیل چو کڈیا جناب جیل وچ گئے جیل چو کڈیا تخت تے آ گئے تخت تے بیٹھے نے پرات دانے لین آئے نے ہتھاں میں چبورے پکڑے نے اللہ دا قرآن بیان کر دے فرمایا قالو یا ایوہ العزیز مسانا واہلن الضر وجئنا ببضاعت مزجات فاوفی لنا الکیل وتصدق علینا حالو بحال نے حالات مدنی نے گل سنا دی دے مصر اسی نبیاں دے پتران تے نبی جناب صدقہ نہیں کھان دے لیکن حالات مدرے ہو گئے نے حضرت یوسف پیغمبر دی نظر پہ گئی اللہ اللہ اے تے میرے ویر نے بھارت دسیا کوئی نہیں اچھا نبی دے پترو جی جی نبی دے پتران کی نام ہے توڑے باپ دا جی ساڑے باپ دا نام یعقوبے جناب یوسف دی آنکھاں چوہاں سوا گئے آج کنے وریاں تو بعد باپ دا نام سنے آئے اللہ اللہ تے گل سنا دی دے مصر اگر تینوں یقین نہ آوے ایک چٹھی بھی لے کے آیا ایک خط بھی لے کے آیا اندے وچ دکھاں دی داستان لکھی ہے جناب یوسف نے خط پکڑیا ہاتھ کمب پہ اللہ دے نبی دے اکھاں چواں سوا گئے اللہ تے کی لکھیا خط دے اندر اس تو بڑا بھی دکھ ہے تے مینوں دسنا اللہ اللہ پڑھ بسم اللہ پھر اس تو پیچھے آتے لکھا سلامت سانو اے شاہ والی ملک مصر دے تیرا نام نہ یاد اسانو عدید مصر اے مینو تیرا نام نہیں آندا جے تیرا نام آئے تے سونا جا کر کے تیرا نام لکھ دا لیکن کی دسا مینو تیرا نام نہیں آندا تے جناب یوسف پیغمبر رو پہ بابا جی کیویں نام لکھ دیو آپ تے پتر دا نام رکھے آجے یکے کی لکھے آئے ابل یوسف دل بر جانی آتے اکھیاں دی روشنائی کھیڑن گیا نہیں واپس آیا آتے سانو خبر نہ کائی عدید مصر ایک میرا پتر سی آپ بھی سونا تے اندہ نام ہی بڑا سونا عدید مصر کاش تو ویخدا اللہ پاک نے کڈا سونا پتر دیتا سی کھیڑ گیا ہے تے واپس ہی نہیں آیا جڑے واپس آئے نے انہاں آ کے دسی ہے جنگل وچ بگیاڑا کھا لیا ہے تے گل سنا عدید مصر میں ایک دکھی باپا اگے اکھاں تو نظر آندا تے میں یوسف دا کرتا ویکھ لیندا ہن اکھاں دی
پہنائی بھی ٹر گئی، نہ یوسف نظر آئے تے نہ کرتا نظر آئے۔ اللہ اللہ اللہ، جناب یوسف پیغمبر جلدی نال باہر آئے، فرمایا قال هل علمتم ما فعلتم بیوسف، اے ویکھیا جے کڈی وڈی سلا رحمی ہون لگی ہے، اسی تے بھراواں نو قتل کرنے آ، اسی تے بھراواں تے جادو کرنے آ، ادھر ویکھ بھرا تخت تے بیٹھا ہے، قال هل علمتم ما فعلتم بیوسف، او جان دیو یوسف نو کیویں مار دے رہے ہو، او جان دیو یوسف نو کیویں کمی اندر پھینکی آئے، او ہل گئے، پیراں تھنوں زمین نکل گئی، کڈیاں پرانیاں گلاں دی دے مصر پیا کردا ہے۔ اللہ اللہ، ایک اگے بڑھیا، انہیں آکھیا انج لگدا ہے ویکھو تے سینا جویں بابا یعقوب پیا بولدا ہے، دوجا بولیا انک لانت یوسف، کتے تو یوسف دے نہیں دا، فرمایا ہاں ہاں میں یوسف ہاں، اے میرا ویر بنیامین ہے۔ ان جناب یوسف نے ویکھیا میرے برا ڈر نہ جان، میرے برا شرمندہ نہ ہو جان، میرے برا دکھی نہ ہو جان، جلدی جلدی بولے اسی تے بھراواں نو ذلیل کرنے آ، اسی تے عدالتاں وچ لے کے جانے آ۔ فرمایا لا تسریب علیکم اليوم، میرے بھراؤ میں تنو معاف کیتا، تسی مینوں گمی اندر پھینکیا میں تنو معافی دیتی، تسی میں نو تھپڑ مارے میں تنو معاف کیتا، تے گل سنو میرے ویرو، میں کلا اتو تو معاف نہیں کیتا، دل چو بھی معاف کیتا، اتو دی دلیل وے لا تسریب علیکم اليوم، میں تنو معاف کیتا، تے بچو دی دلیل وے اللہ دے سامنے رو کے آکھاں گا اللہ تمہیں میرے ویرانو معاف کر دے، ویر جی انج معاف کرو، انج معاف کرو اپنے ویرانو، آج جدر دا سبق لے جاؤ، اگر کوئی ویر ناراض ہے آج جی جا کے صلح کر لو، اگر کوئی میری بہن ناراض ہے آج جی جا کے صلح کر لو۔ اللہ دا قرآن بیان کر دے، فرمایا واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام ان اللہ کان علیکم رقیبا۔ اللہ اللہ، اینڈ تے چاندی شار سن لو، ایک بری گاج کیا کو سبحان اللہ۔ اللہ اللہ کر سب تھوڑی جی آواز ہو کھول دیو، اللہ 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 اللہ، میں قربان، اللہ تو سارے مکہ مدینہ بخائے، اللہ اللہ اللہ، مینوں لینا پھیرو اینا شہران دے وچ، دل لگدا اے نبی جی دے پیران دے وچ، اللہ اللہ اللہ، مینوں لینا پھیرو اینا شہران دے وچ، دل لگدا اے نبی جی دے پیران دے وچ، او دل کردا اے روزے دے پاس سوما، اس جنت تو کدی نہ اداس ہوا، لکھیا جاواں بلالا تے زبیراں دے وچ، دل لگدا اے نبی جی دے پیراں دے وچ، اللہ اللہ اللہ، ایک باری پھر کو سبحان اللہ۔ اللہ اللہ، میری الفت مدینے سے یوں ہی نہیں، میری الفت مدینے سے یوں ہی نہیں، میرے آقا کا روضہ مدینے میں ہے، میں مدینے کی جانب نہ کیسے بڑھوں، میرا دین اور ایمان مدینے میں ہے، پھول کھلتے ہیں پڑھ پڑھ کے صلی علی، پھول کھلتے ہیں پڑھ پڑھ کے صلی علی، جھوم کر کہہ رہی ہے یہ باد صبا، ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں، ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں، جیسی خوشبو نبی کے پسینے میں ہے، اللہ اللہ، ایک بڑی دنیا چوکیا کو سبحان اللہ۔
اللہ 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 پاک بابا جی نو صحت والی زندگی دے، اللہ تانوں سارے نو صحت والی زندگی دے۔ اللہ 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 میں شعر تاں پیا پڑھنا، مینوں قاری صاحب کہہ رہے سن بڑے شوق نال شعر سن دے نے، چل پھر سناواں ایک باری پھر آکھو سبحان اللہ۔ اللہ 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 دن کولوں ود لوکو رات ہے مکے دی، دن کولوں ود لوکو رات ہے مکے دی، کدی جا کے ویکھو کیا بات ہے مکے دی، دن کولوں ود لوکو رات ہے مکے دی، حرم دے وچ لوکو زم زم پانی ہے، حرم دے وچ لوکو زم زم پانی ہے، زم زم پانی دی عجیب کہانی ہے، کہانی جے سناوا نہیں بات مک سکے دی، دن کولوں ود لوکو رات ہے مکے دی۔ ایک باری پھر آکھو سبحان اللہ۔ اللہ اللہ میں مکس کر کے تانوں سنا دا پیا تھوڑا تھوڑا میٹھا۔ اللہ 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 میں قربان جاواں، اللہ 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 خدایا تیری شان عالی نرالی، خدایا تیری ایڈے پیارے جملے نے پوری توجہ نال سننے نے، خدایا تیری شان عالی نرالی، تو دوواں جہانا دا وارث والی، یہ سارے نبی تیرے درد سوالی، تیرے ذمے اینا دی ہے کھوالی، تو دوواں جہانا دا خالق صداوے، یہ سارا نظامی تو کلا چلاوے، کسے دی دخل وچ رتی بھی کوئی نہیں، کسے دی بائی والی پتی بھی کوئی نہیں، پتہ نہیں کدوں تو دنیا بنائی، کدوں تو مخلوق کھاندی ہے آئی، لکھائی جمے تے لکھائی موئے، خزانے تیرے پھر بھی خالی نہ ہوئے، اجے سلسلہ جاری جمن مرن دا، سوادا گیا نا خدائی کرن دا۔ اللہ اللہ عرب خرب کیتے تو انسان پیدا، لکھائی قسمہ دے حیوان پیدا، بغیار تے شیر چیتے ہزارہ، درندے پرندے بہت بے شمارہ، تے لکھاں دی تعداد جنہ دی آئی، کنے نے سارے حسابی نہ کائی، تو ایک ایک جیتائی رو دی پچائی، تینوئی پھب دی تیری بادشائی۔ اللہ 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 پتہ نہیں تو ہے بیٹھا یا کھلوتا، نہ بیوی نہ بچے نہ دوتا نہ پوتا، نہ ماں باپ تیرا نہ انگ ساگ کوئی، براوی نہیں تیرا اللہ پاک کوئی، تو بے مثل ہے تیری مثالی کوئی نہیں، کلا کوٹھا اہلو عیالی کوئی نہیں، تینوں پوچھنے نو اے جی کردہ میرا، کہ میں کلے لگ دا دل تیرا، اے نیندر جی نعمت تو خود ہی بنائی، پر تینوں تے اج توری نیندی نہیں آئی، ہمیشہ رمیں گا ہمیشہ رہائے، پتہ ہی نہیں لگا تو کہ ہو جے آئے، کیسا رہنے سہنے دا ہے ڈنگ تیرا، کیسا قد کاٹے کیسا رنگ تیرا، میں ملنے دی خواہش بھی کردہ زبانی، مگر یاد مینوں لفظ لنٹرانی، اسے گلوں ڈردہ سفارش نہیں کردہ، تیرے ملنے دی گزارش نہیں کردہ، حشر نو فضل کرم درکار تیرا، اے جنتاں چ کرنا اے دیدار تیرا۔ اللہ سانو جنت بھی بخائے، اللہ انج کٹھیاں بھی کر دے، اللہ انج سانو حوض کوثر تے بھی جمع فرمائے۔ دعا کرو اللہ پاک سانو صلہ رحمی کرن دی توفیق دے۔ اے اللہ پاک دیاں معرفت دیاں گلاں انہاں شیراں وچ نے، مولانا سعید الفت رحمت اللہ علیہ دے شیر سن جنہاں نو اللہ پاک دی پہچان تھی، تے یقین کرو جدو بندے نو اللہ پاک دی پہچان ہو جانا پھر بندہ یہی سوچدا ہے، بھلا کی سوچدا ہے؟ یہی سوچدا ہے یار میں اون دے لئی فجر ٹائم نہیں اٹھدا جڑا ساڈے لئی سوندا ہی نہیں،
پھر بندہ یہی سوچتا ہے یار میں اندر لیے حرام کھانا نہیں چھڑدا جڑا ساڈے لیے کھاندا ہی نہیں. اسی ستے پہ ہونے مالک ڈیوٹیاں لگا رہا فرشتیاں دیاں. دعا کرو اللہ پاک سانو صحیح معنی دی اندر مالک دی عبادت کرن دی توفیق عطا فرمائے. وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اے الہ العالمین سارے ساریاں دے صغیرہ کبیرہ گناہاں نوں معاف فرما. اللہ اے جتنا مجمع بیٹھا ہے جنہ وقت نکالیا تیرا قرآن سنیا اللہ تو انہاں ویراں دیاں پریشانیاں دکھ مصیبتاں نوں دور فرما. اللہ مقروضاں دے کردے دور فرما. اللہ جنہ ماپیاں کول اولاد نہیں اللہ تو نے اتصال اولاد عطا فرما. اللہ جنہ کول بیٹیاں بیٹیاں نے اللہ تو بیٹے بھی عطا فرما. اللہ رمضان مبارک دیاں با برکت گڑیاں گزر دیاں پہیاں نے اللہ سنو قدر کرنی توفیق عطا فرما. اللہ اس مسجد کو قیامت تک آباد فرما. اتھو دے امام خطیب قاری صاحب دی اللہ پاک زندگی اندر برکت عطا فرما. اللہ انہوں چلان والے محنت کرنے والے اللہ خصوصاً بھائی برکت اللہ صاحب اللہ یاسین صاحب اور بھی دیگر احباب انتظامیہ اللہ میں انہوں نام آندے تے ایک نام لے کے ذکر کرتا مالکا. اللہ تمام دیاں محنتاں قبول فرما. اللہ جڑے ٹر گئے دنیا تو چلے گئے اللہ تو تمام دیاں قبراں روشن فرما. اللہ اے جتنے میرے ویر بیٹھے نے اللہ ایک ایک منٹ نکالے ہے وقت دیتا ہے اللہ سب کو چھڑ کے تیرا قرآن سنے ہے. اللہ میرے ویراں دیاں جوانیاں اندر برکتاں عطا فرما. اللہ جڑے بزرگ نے اللہ صحت والیاں زندگیاں عطا فرما. اللہ سانو صلہ رحمی کرن دی توفیق عطا فرما. اللہ جڑے جڑے ویراں پسند ناراض نے اللہ صلح کرن دی توفیق عطا فرما. اللہ کر ابراہیم صاحب اللہ میرے بھائی نو اللہ صحت والی برکت والی زندگی عطا فرما. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.